فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین صدق اللہ العظیم قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع الرضا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات بزم تخلیق کائنات مصدر کائنات جان کائنات بزم تخلیق کائنات سرور کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تو بعد انتہائی معزز محترم حاضرین سامعین، آج دی رات بڑی رحمتاں والی تبرکتاں والی رات ہے۔ دعا ہے کہ صدقہ راتاں دا جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غار سور تے غار ہیرا دے گزاریاں ساڈے سب دا اتنے مل بیٹھنا اپنی پاک بارگاہ قبول فرمائے تے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ رمضان شریف دے آخری ایام نے رمضان شریف اپنی برکتاں تے رحمتاں جہنم تو آزادیاں اے سب کچھ عطا کر کے تے اللہ دی بارگاہ چ لوٹ رہا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر میری امت کو پتہ لگ جائے کہ رمضان شریف کی قدر کی ہے تے اے آرزو کرن تمنا کرن کہ پورا سال رمضان شریف ہوئے تے اسی دعا کرتے ہیں اللہ کی بارگاہ کہ رمضان شریف ساڈے تو راضی ہو کے جاوے، روزے داراں دے روزے تراویحاں نوافل اپنی بارگاہ قبول فرمائے تے غلطیاں کوتاہیاں معاف فرمائے۔ میری اج دی گفتگو دا عنوان قرآن مجید فرقان حمید دے حوالے دے نال ہے۔ کیڑی کتاب رب العزت نے سانو عطا فرمائی اس کی شان ہے، اور جڑی کتاب محبوب تے نازل کیتی اس محبوب دی کی شان ہے، یعنی قرآن اور صاحب قرآن۔ اس حوالے دے نال چند کلمات آپ دے ہوش گزار کراں گا۔ اللہ رب العزت نے قرآن پاک میں ارشاد فرمایا الف لام میم، اے حروف مقطعات نے انہاں دا معنی کوئی نہیں اور نہ ہی کس نے معنی کیتا ہے۔ جبریل امین جڑے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول قرآن لے کے آئے تے عرض کیتی یا رسول اللہ، اللہ فرماتا ہے صاد۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علمت، میں جان گیا۔ پھر جبریل امین عرض کرتے ہیں یا رسول اللہ، اللہ فرما رہے ہیں قاف۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علمت، میں جان گیا۔ پھر جبریل امین عرض کرتے ہیں یا رسول اللہ، اللہ فرما رہے ہیں نون۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علمت، میں جان گیا، میرا اللہ کی فرما رہا ہے۔ جبریل امین نے عرض کی یا رسول اللہ، میں تمام آسمانی کتاباں صحائف لے کے بھی آیا، میں قرآن مجید ایک آیت شان نزول بھی جاندا، ادا مد شد زبر زیر ہر چیز تو واقف ہاں، میں تمام آسمانی کتاباں دا حافظ بھی ہاں تے عالم بھی ہاں، پر جڑے اے حروف نے انہاں تے مینوں سمجھ نہیں آئی اے حروف کی نے، انہاں تے مینوں سمجھ نہیں آئی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سر بین اللہ و رسولہ، اے اللہ تے اس دے رسول دیاں راز دیاں گلاں نے، یا تے خدا جان دے نے یا مصطفیٰ جان دے نے، یا خدا جان دے نے یا مصطفیٰ جان دے نے۔ میں آسان کر کے سمجھا دے دو یار ادھر سیر کرنے واسطے جاون تے واپس آ کے لوگوں وچ بیٹھ گلاں کرن تے آکھن اسی منار پاکستان گئے تے فلاں منظر ویکھیا، بادشاہی مسجد گئے تے فلاں بندہ ویکھیا۔ ہن انہاں نے اشارے دے وچ گل کیتی، بندے دا پتہ نہیں، گل منار پاکستان دی ہو گئی، لیکن دوسرا یار سمجھ گیا گل کی کیتی ہے، کیونکہ انہاں نے اکٹھے منظر ویکھیا۔ اللہ رب العزت نے قرآن ارشاد فرمایا الرحمن علم القرآن، اور رحمان جن نے قرآن پڑھایا، قرآن سکھایا۔ اللہ نے ارشاد فرمایا الف لام میم، حضور جبریل فرمان علمت، میں جان گیا، میرے اللہ کی فرما رہا ہے۔ جبریل عرض کرن یا رسول اللہ میں نہیں سمجھیا، تسی کی میں سمجھ گئے ہو؟ حضور نے ارشاد فرمایا کہ اللہ تے اس دے رسول دی راز دی گلاں نے، یا خدا جان دے نے یا مصطفیٰ جان دے نے۔ مینوں سچی دسیا جڑا رب اپنے یار دے نال اپنے محبوب دے نال بولی لوکاں ورگی نہیں بولدا، اونے کوئی محبوب لوکاں ورگا بنایا اور محبوب دی شان ورائے۔ گرامی حضرات سنیے قرآن کہ قرآن دی کی شان ہے اور صاحب قرآن دی کی شان ہے۔ سوچا بولو سبحان اللہ، پڑھا قرآن بھائی ایویں نہیں اپنا تنال ہاتھ چک کے بولو سبحان اللہ۔
یہ تو ہر چکنا بے فضول نہیں بلکہ قیامت وقت فائدہ مند ہوئے گا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم کہ قیامت والے دن زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے تے جڑے والے ہاتھ عرض کرن یا اللہ اے دنیا چ رہ کے میں نے فلاں گناہ کردا رہیا ہے، فلاں گناہ بھی کیتا ہے، فلاں گناہ بھی کیتا ہے تے آخرت کہے مولا اینو معاف کر دے، گناہ تے کردا رہیا ہے پر جو تیرے حبیب دا نام آندا سی اونچا ہو سبحان اللہ کہندا رہیا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ پروردگار نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، حضور نے ارشاد فرمایا علم تمہیں جان گیا، رب العالمین نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے شک کوئی نہیں ریب کوئی نہیں۔ پروردگار نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، تورات بھی اللہ دا کلام ہے، زبور بھی اللہ دا کلام ہے، انجیل بھی اللہ دا کلام ہے۔ انہاں کتاباں دے بارے نہیں فرمایا، انہاں دے اندر تحریفات ہو گئیاں، انہاں نو بدل دتا گیا، پر جو قرآن دی باری آئی اللہ نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اللہ نے ارشاد فرمایا حفاظت ذمہ بھی ایسا لے آئے، اللہ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّکْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ نے ارشاد فرمایا حفاظت بھی ایسا کرنے والے ہیں، نازل بھی ایسا کیتا ہے۔ اللہ نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اللہ نے ارشاد فرمایا شک کوئی نہیں ریب کوئی نہیں، کیونکہ جڑے نبی تے نازل ہوئی ہے اس نبی وچ عیب کوئی نہیں۔ قرآن وچ ریب کوئی نہیں، ساڈے نبی وچ عیب کوئی نہیں۔ تے پیر میرے شاہ ترجمہ کیتا تے آ فرماندے نے کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ مدنی دی، یہ دا ایمان ہے ساڈے نبی دی مثل کوئی نہیں ہو پڑے، کوئی مثل نہ مدنی دی، کوئی مثل نہ مدنی، چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دی، اتھے جا نہیں بولن دی۔ گرامی قدر حضرات، اگر کسی نال محبت ہوگی نا تو دے واسطے تاج محل بنا دیندا ہے، شاعر نال کسی نال پیار ہوگی نا تو دے واسطے پوری شاعری دی کتاب لکھ دیندا ہے۔ مجنوں نوں لیلا نال محبت ہوئی تو نے پوری کتاب دیوان لکھ دیتی، کیونکہ انہوں نے محبت سی، ساری شاعری اپنے لیلا دے حسن دے وچ لکھ دیتی، تے رب نے سے اپنے محبوب نال پیار، پھر پیار بھی ایسا او کہندے نے من بشائن اسق ذکرہ کہ جنوں جے نال پیار ہوے گلاں وی اودیاں کردا ہے، ماں اپنے بچے نال پیار کردی ہے تے بہانے پا پا کے اپنے بچے دی گلاں کردی ہے، کس نہ کسے بہانے کدی ٹورن دی گل کرے گی، کدی بولن دی گل کرے گی، کدی رخسار دی گل کرے گی، کدی اٹھن دی گل کرے گی۔ تے میاں صاحب فرماندے نے جو کسے دا بھئی جو کسے دا عاشق ہووے اوسے دی گل کردا سو سو مکر بہانے پا کے مرنے محبوب دا دل کردا کہ میرے محبت دی گل ہوندی رہے، عاشق دا دل کردا کہ میری مشوق دی گل ہوندی رہے، رب بھی چاہندا ہے کہ آمنہ دے نور دی گل ہوندی رہے، تے قدرت دا ارادہ بنیا کہ میرے محبوب دی گل ہوئے، پھر اب نے قرآن بناتا، قرآن بنا کے اپنے محبوب دی گلاں کیتیاں، 114 سورتاں عطا کیتیاں صرف ایک سورت دی خاطر، ایک سورت دی خاطر 114 سورتاں بنائیاں۔ تے بلکہ انز پڑھ لینے ہیں کہ وہ نبیوں میں نبی ایسے امام
نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ دعائے کہ اللہ پاک میری حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔